بھیک مل پوے ذرا حسنین دا صدقہ وہ تاری سونے چپ تو صدقے ذوق نالا کچھ آمین الہی بھیک مل پوے ذرا حسنین دا صدقہ الہی بھیک مل پوے ذرا حسنین دا صدقہ بیا خاتون جنت دی نگاہ عین دا صدقہ اساں مکروں تا کیوں مکروں اساں مکروں تا کیوں مکروں اساں منکر نسے مدنی اساں کو رزق ملدا پہ تیری نالین دا صدقہ بہت مہربانی اساں کو رزق ملدا پہ تیری نالین دا صدقہ حضرات محترم بہت مہربانی صحیح الہی بھی اچھا جرے دل دے گہرے نال آمین آتے بیٹھو ذرا زور دا کچھ آمین الہی بھیک مل پوے ذرا حسنین دا صدقہ بیا خاتون جنت دی نگاہ عین دا صدقہ اساں مکروں تا کیوں مکروں اساں منکر نسے مدنی اساں کو رزق ملدا پہ تیری نالین دا صدقہ جڑے حضور دی نالین دا صدقہ کھاندے ہو وہ ایک ذوق اللہ نعرہ سنو نعرہ تکبیر دیکھو اے جہاں بازوق مجمع اسوی بہوں بازوق ڈٹھن مگر اے جہاں بازوق مجمع جرا مجمعی ڈھیر ہوئے چپ کر کے علاوہ نہ اللہ تے اللہ دا رسول دا نہ گنے میں شاہ سلیمان دی بارگاہ عرض کرا سا بھئی انہیں کو زبان دے تقویت عطا فرما نعرہ تکبیر جزاک اللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آشتانہ عالیہ پیر پٹھان میں زبان لال ذرا اچھی آواز لال تاکو جا جرے لوگ سمجھے ودن باقاعدہ طور تے جلسے دی کاروائی نہیں شروع تھی محفل شروع نہیں تھی ایک دفعہ ذوق نالا کچھا آستانہ عالیہ پیر پٹھان ہون اچھی آواز نال آکھی وے ہون سمجھ آگئی ہے نالین ای محفل پاک دا اون محبوب دے ذکر خیر دی محفل ہے کہ نالین جیندی کو بوسے دیون دا ناز عرش اولا کریں دے سبحان اللہ تا کچھا نالین جیندی کو بوسے دیون دا ناز عرش اولا کریں دے کریم اے جہاں جو شہر والیں تو جھل کے پتھر دعا کریں دے شریف اے جہاں جو جیندی دھی دی ردا دا سجوی حیا کریں دے الف تو یہ تائیں تمام حرفیں دا نطق جیندی ثنا کریں دے کہیں کوئی جیندی ابتدا انتہا دا ملیا سراغ کہنی اے جہاں بے عیب جیندے ناتے بھی سکھنے نکتے دا داغ کہنی وہ توالی سونے چپ تو صدقے ذوق نالا کو سبحان اللہ تشریف گھنہ سن محبوب دے پیارے ثنا خان بلبل چمنستان رسالت بہترین ثنا خان جناب گل محمد در محمد زینت عرش مولا صلاۃ و سلام رب حبل امتی کہتے ہوئے پیدا ہوئے حق نے فرمایا کہ بخشا صلاۃ و سلام بت شکن لایا جے کہہ کر سر کے بل بت گر گئے جھوم کر کہتا تھا کعبہ صلاۃ و سلام ذوق نہ محبت نہ درود پاک چ پڑھو اسا قیل قول اصول دے ہیں اسا نوکر سین بطول دے ہیں سقوا کل خوف شردہ نہیں اسا امتی پاک رسول دے ہیں یا رسول اللہ بھیک مل پوے ذرا حسنین دا صدقہ ذرا خاتون جنت دی نگاہین دا صدقہ اسا مکروں تا کیوں مکروں اسا منکر نسے مدنی اسا کو رزق ملدا پے تیری نالین دا صدقہ ذوق نہ محبت نہ اونچا چک سبحان اللہ رب کرم چکر سانسیاں تے ہر نظر نیاز دا واسطہ جڑے آپ اٹھے نے عربی دے اس ہر ایک ناز دا واسطہ خالی موڑی نہ کدی بھی تو حاکم نو سخلال شاباز دا واسطہ ہو جڑی پڑی حسین نے بچ کربل تینوں اس نماز دا واسطہ شعر قبلہ عرضی لکھی حضور دی بارگاہ ناد دی صورت پیش خدمت لگ گئی عمر بچ تانگ دے اکھیاں کو دید کراو لنگ گئی عمر بچ تانگ دے لنگ گئی عمر بچ تانگ دے اکھیاں
گرے باہاں دے بس پوے نگرے گرے باہاں دے بس پوے ایک بار پھیرا پاو ہا نگرے گرے باہاں دے بس پوے گرے باہاں دے بس پوے ایک بار پھیرا پاو ہا عمر وچ تانگ دے لنگ گئے عمر زلفا تڑا ہے علم نصرہ سینہ تڑا ہے علم نصرہ سینہ تڑا وسدا رہے مدینہ تڑا وسدا رہے مدینہ ال سوڑا لاوہا وسدا رہے مدینہ تڑا وسدا رہے مدینہ تھی بنے بکھیان گاواں دا رج تھی بنے بکھیان گاواں دا رج تھی ڈھولن ساڈا حج تھی بنے ڈھولن ساڈا حج تھی بنے چہرے تو زلفاں ہٹاو ہاتھ ساڈا حج تھی بنے ڈھولن ساڈا حج تھی بنے آزان تائیں لگ دے آزان حسین دا ذکر کیتے احسان جو کر گئے امت تے احسان حسین دا ذکر کیتے سیہا ویہا میدان اتے میدان حسین دا ذکر کیتے کربل تیاں میری شام توڑی قرآن حسین دا ذکر کیتے اجاں تو پوچھ دیں حسین کیا ہے اجاں بھی تو حسین سرمایہ مصطفیٰ ہے حسین سرمایہ مصطفیٰ ہے حسین لجپال بے بہا ہے اجا تو پوچھ دے حسین کیا ہے اجا بے تو حسین سرمایہ مایا مصطفیٰ ہے حسین سرمایہ مصطفیٰ ہے حسین لجپال بے بہا ہے اجا تو پوچھ دے حسین کیا ہے اجا بے تو حسین کل آسیاں دی تگ ہے اچھا جگ سبحان اللہ حسین کل آسیاد تگ ہے حسین کل آسیاد تگ ہے حسین املاد شاہ رگ ہے حسین املاد شاہ رگ ہے حسین پنج تن دا پنجواں لگ ہے حسین بہاراد سر دی پگ حسین بہاراد سر دی پگ ہے حسین نبیاں دے جگ دا جگ ہے حسین نبیاں دے جگ دا جگ ہے حسین اتبا دا سربراہ ہے اجا تو پوچھ دیں حسین کیا ہے اجا بھی تو حسین کتنا کمال کر گئے حسین کتنا کمال کر گئے حسین ظلمت پمال کر گئے حسین ظلمت پمال کر گئے حسین زندہ جدید مر گئے حسین جت گئے جدید ہر گئے حسین جت گئے جدید ہر گئے حسین جت گئے گئے جدید ہر گئے جدید بڑھ گئے حسین تر گئے حسین اسلام دی بقا ہے اجا تو پوچھ دیں حسین کیا ہے اجا بھی تو حضور مولا کے نازِ شان ذوق محبت درود پاک چ پڑھو نبی دے شیر جہان پڑھ دے
زمانہ مولا دی شان پڑھ دے زبان زفر تا سوکھی گلے علی دا انگ انگ قرآن پڑھ دے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی ہے میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی ہے صدقہ شبیر و شبر صدقہ جناب زہرا صدقہ شبیر و شبر صدقہ جناب زہرا میرے تبی کرم ہو صدقہ علی علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی فرمایا مصطفیٰ نے کوئی دو نہ سانو آکھے فرمایا مصطفیٰ نے کوئی دو نہ سانو آکھے میں ہاں بھرا علی دا میرا بھرا علی ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا علی ہے جزاک اللہ